السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جنہوں سلام آندا ہے وہ سلام دا جواب دے دے، جنہوں نہیں آندا وہ تے چلو مجبوری ہے۔ ماشاءاللہ اج دی یہ عظیم الشان 38ویں سالانہ شہادت امام حسین رضی اللہ تعالی عنہ کانفرنس، جو کہ کنڈل کھوکھران دے اندر بڑی محبت نال احباب نے سجائیے۔ میں دعا کرانگا کہ جنہاں دوستان نے اس پاکیزہ محفل پاک دا اہتمام کیتا ہے، یا تسی چل کے آئیو، میرا مالک قدم قدم دے ہوتے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ میرے ملک دا عظیم نام وکھرا انداز، اعلیٰ اخلاق، میرے چنیوٹ شہر دی پہچان، نقیب ملت، نقیب اہل سنت، عزت مآب قبلہ ڈاکٹر طاہر عباس خضر کھچی صاحب دامت برکاتہم القدسیہ، آپ اسٹیج دی زینت، اور میرے تو بعد بھی علماء دی ماشاءاللہ لسٹ بڑی لمبی چوڑی ہے جنہانو احباب سماعت فرمان گے، اور بڑا ہی مشکور و ممنوع محترم عزت مآب محمد جوید صاحب اور انہان دے جتنے بھی برادران قبلہ حاجی صاحب، اللہ تعالیٰ صدا سلامت رکھے، انہان نے بھی بڑی محبت فرمائی ہے۔ تے تساں بھی تھوڑی جی محبت کرنی ہے، تھوڑا جا جاگ کے بہنا ہے، کیونکہ جس ویلے سردیاں دے دیاڑے ہو وینا تے گڈی نو سٹارٹ کرنا ذرا اوکھا ہوندا ہے، تے پھر پہلے سلف تے ذرا اوکھیائی ہوندی ہے، بعد وچ تے کام ٹریا ہی رہندا ہے۔ تے میں تانوں پہلا سلف مارنا ہے، پھر بعد وچ مولویاں نے انشاءاللہ تانوں اپنی لین دے تے لا لینا۔ نحمدہ و نصلی و نسلم علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال فابین ان یحملنها واشفقن منها وحملها الانسان انه کان ظلوما جہولا۔ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جو درود ہے بلند آواز نال پڑھے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا خاتم النبیین۔ محبت نال پڑھو، درود پاک تے پابندی نہیں لگی، درود پڑھے ہاں بندے دا تیل نہیں لگدا، خرچہ نہیں ہوندا، پرچہ نہیں ہوندا، بلکہ جیڑا درود پڑھدا ہے او دا رب دے عرش تے چرچا ہوندا ہے۔ جیڑا چرچا کروانا چاہندا ہے او بلند آواز نال پڑھے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا نور اللہ۔ احباب زی وقار، قرآن مجید فرقان حمید دی ایت مقدسہ پڑھنے دا شرف اور ثواب حاصل کیتا ہے۔ پروردگار نے ارشاد فرمایا انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال، فرمایا کہ اساں اپنی امانت نو پیش فرمایا زمین، آسمان تے پہاڑاں تے۔ گج وج کے آکو سبحان اللہ۔ میں نو لگدا ہے تساں ساڈے نالوں بھی زیادہ تھکی ہوئے ہو۔ اساں پرسوں بھی رات کل جمعہ پڑھے ہے، پھر راتی دربار تے سامنے، پھر اتھوں آئے ہیں تقریباً 2-3 بج گئے نے، سوندیاں نیندر بھی پوری کوئی نہیں ہے۔ ہن اس تو بعد اساں موڑ منڈی چھتے بخشے سرگودے دے قریب جانا ہے، پھر واپسی اڈا گوجرا موڑ ہے اتھے، تے مینوں لگدا ہے تساں ساڈے نال بھی زیادہ پڑھدے ہو۔
تھوڑا جا کے اللہ کریم نے فرمایا اسا اپنی امانت نو پیش فرمایا زمین آسمان تے پہاڑاں تے انہاں نے ساڈی امانت دا بوجھ چکن تو انکار کر چھڑیا خالی انکار نہیں کیتا وَأَشْفَقْنَ مِنْهَا اے ڈر گئے اللہ وَحَمَلَهَا الْإِنسان پھر انسان نے ساڈی امانت دا بوجھ چک لیا مفسرین بیان فرماندے نے اس امانت تو مراد کی ہے بعض نے لکھیا جی اد تو مراد ہے عبادت الہی گویا جس ویلے روزے ازل دے دیہاڑے رب نے فرمایا نا اے زمین آسمان پہاڑوں میری عبادت والی امانت دا بوجھ چک لو گے انہاں نے عرض کی تھی یا اللہ اگر تیری عبادت والی امانت دا بوجھ چکاں گے تو ملے گا کی خالق نے فرمایا جے تابعت داری کرو گے تے جنت دے نظارے تیار سبحان اللہ جے نافرمانی کرو گے تے دوزخ دے انگارے تیار نے انہاں نے عرض کی تھی یا اللہ تیری جنت دے نظارے تے وارث نے پر تیری دوزخ دے انگاریاں تو ڈر لگدا ہے خالق فرماندہ اے ڈر گئے وَحَمَلَ حل انسان پھر انسان نے ساڑی امانت دا بوجھ چک لیا لیکن قاضی ثناء اللہ پانی پتی علیہ رحمہ فرماندے نے ادھے تو مراد عبادت الہی نہیں آپ نے صوفیاء دا مذہب بیان فرمایا آپ فرماندے نے ادھے تو مراد دراصل عشق دا پار سبحان اللہ ادھے تو مراد ہے عشق دا پار گویا جس ویلے روزے ازل دے دیہاڑے رب نے فرمایا نا زمین آسمان پہاڑوں میرے عشق والی امانت دا بوجھ چک لوگے تے سب نے انکار کیتا اس ویلے باپی آدم دی روح بولی باپی آدم دی روح بھی بولی تے جوندے جاگ دے نہیں بول دے باپی آدم علیہ السلام دی روح بولی عرض کیتی یا اللہ اجازت ہوئے تے میں چکلا اللہ فرمایا اے آدم تو چک لیں گا عرض کیتی یا اللہ میں چکنا چاہاں تے چک نہیں سکتا جے تو چکاویں تے پہاڑ بہتا نہیں سبحان اللہ حضرت شیخ سعدی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے اونٹ مستے ہوئے نا ایک من دی بجائے دو من دی بجائے 3 من پار چک جاندے تے بابی آدم علیہ السلام دے ہوتے او دے جمال دی ایسی مستی چھائی پار والے وکھے آئی نا پار والے وکھے آئی نا عرض کیتی یا اللہ تو چکان والا انہا سونا ہے تو جو بھی چکامے گا میں ہس کے چکلاں گا اللہ فرمایا اے آدم جے اے عشق دا پار چکے گا تکلیفاں سہنیاں بین گیاں عرض کیتی یا اللہ تیرے عشق وچ جو بھی سہنا پیا میں ہس کے سہ لاں گا سبحان اللہ اللہ کریم نے فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا اللہ فرمایا اے آدم عشق دا پار چکے گا جنت چھڑنی پے گی عرض کیتی یا اللہ چھوڑ دیاں گا فرمایا اے آدم 350 سال رونا پے گا عرض کیتی یا اللہ رو لاں گا فرمایا اے آدم یوسف جے پتر دیاں جدائیاں سہنیاں پین گیاں عرض کیتی یا اللہ سہ لاں گا فرمایا اے آدم یعقوب بن کے رونا پے گا عرض کیتی یا اللہ رو لاں گا فرمایا اے آدم پیر وچ پتھر کھانے پین گے عرض کیتی یا اللہ کھا لاں گا فرمایا اے آدم ابراہیم بن کے اسماعیل دے گھرے تے چھری چلانی پے گی عرض کیتی یا اللہ چلا لاں گا فرمایا اے آدم ابراہیم بن کے 70 گج ڈونگے چھو اندر چالا مرنیاں پین گیاں عرض کیتی یا اللہ مار لاں گا فرمایا اے آدم حسین بن کے مدینہ چھڈنا پے گا عرض کیتی یا اللہ چھوڑ لاں گا فرمایا اے آدم حسین بن کے کربلا اندر ڈیرے گانے پہن گے عرض کیتی یا اللہ لا لاں گا فرمایا اے آدم حسین بن کے علی اکبر کو ہانا پے گا عرض کیتی یا اللہ کو لاں گا فرمایا اے آدم حسین بن کے علی اصغر بھی دینا پے گا عرض کیتی یا اللہ دے لاں گا فرمایا اے آدم حسین بن کے ننی سکینہ روندی وکھنی پے گی عرض کیتی یا اللہ رو ویکھ لاں گا فرمایا
اے آدم حسین بن کے نیزے تے چڑھ کے قرآن پڑھنا پے گا، عرض کی یا اللہ پڑھ لاں گا۔ فرمایا اے آدم جے تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا، تینوں ملائکہ تو سجدے نہ کرائے، مینوں رب کون آکھے گا۔ سبحان اللہ سبحان اللہ اللہ۔ اے آدم میں تینوں مسجود ملائکہ نہ بنایا نا، تو مینوں محمد رب کون آکھے گا؟ تسی ہوری بولیا جے متا پولیس نہ پھڑ لے، اچھی آکھو سبحان اللہ۔ اے بھائی جوید صاحب نے جدو ٹائم لیا نا تے انہاں تواڈیاں بڑیاں تعریفاں کیتیاں نے، بے ساڈا مجمع ماشاءاللہ ایڈا با ذوق ہے تے کمال دا مجمع ہوندا ہے، اور انشاءاللہ میں نوں لگدا ہے کہ ہوری ہوری ماشاءاللہ پنڈال بھی پردہ جائے گا، تے میں دینی ہے تانوں بس تھوڑی جی گڑتی، تے گڑتی تھوڑی ہوندی ہے پر اثر ساری زندگی رام ہے۔ واہ اچھا ہے تے میرے کول عشقی رسول دی تے حضور دی اہل بیت دی گڑتی ہے، تے ایدے نالوں ود کے کائنات وچ ہور گڑتی رب نے رکھی کوئی نہیں۔ او باب آدم علیہ السلام نے قبلہ کھچی صاحب عشق دا پار چکیا تے توڑ حسین ابن علی نے چاڑیا، تے ایسا توڑ چاڑیا کہ جگ نے بھی دیکھیا تے رب نے بھی دیکھیا، سبحان اللہ۔ ایسا توڑ عشق دا پار چاڑیا۔ 10 محرم الحرام میں ساڈا مسلمانہ دا سال دا آغاز بھی قربانی تو ہے تے سال دی انتہا بھی قربانی، ایسا ہی ساڈی ابتدا بھی قربانی ہے تے سال دی انتہا بھی قربانی ہے۔ او قربانی دین والے بھی نبی دی آل نے، اے قربانی دین والے بھی نبی دی آل نے، انہاں نے کمرے اندر نہیں میدان اندر جا کے قربانی دیتی ہے، انہاں نے بھی کمرے اندر نہیں میدان اندر جا کے قربانی دیتی ہے۔ انہاں اتے بھی درود ہے، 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 انہاں تو بغیر بھی نماز نہیں، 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 انہاں اتے بھی درود ہے، انہاں اتے بھی درود ہے، او بھی نبی دی آل ہے، اے بھی نبی دی آل ہے، لیکن فرق ہے انہاں قربانی دیتی ہے رب نے لئی نہیں جانور دی لئی ہے، انہاں دیتی ہے تے 6 ماہ دا علی اصغر بھی بار چھڑیا ہے، سبحان اللہ۔ انہاں نے سب کچھ نانے دے دین دے تو قربان کر چھڑیا ہے۔ اللہ فرمایا اے ابراہیم علیہ السلام جی مولا، فرمایا پہلا اسمان ویخ، یا اللہ ویخ لیا، فرمایا دوسرا ویخ، یا اللہ ویخ لیا، فرمایا تیسرا ویخ، یا اللہ ویخ لیا، فرمایا چوتھا ویخ، یا اللہ ویخ لیا، فرمایا پنجواں ویخ، چھواں ویخ، ستواں ویخ، یا اللہ ویخ لیا، فرمایا ہن زمین دی تماں ویخ، پہلی ویخ، دوسری ویخ، تیسری ویخ، چوتھی ویخ، پنجویں ویخ، چھویں ویخ، ستویں ویخ، یا اللہ ویخ لیا، فرمایا آدم اے ابراہیم علیہ السلام 14 طبق ویخ، یا اللہ ویخ لینے جنہوں وخائے نے او ابراہیم ہے، جنہ دے سامنے بڑھائے نے او حسین ابن علی، بہت اچھے جنہانوں وخائے نے او ابراہیم علیہ السلام نے، جنہ دے سامنے بڑھائے نے او کربلا والے۔ اللہ اللہ اکبر۔ حاضرین محترم، حسین ابن علی نے اپنا تن من دھن سب کچھ نانے دے دین تو قربان کر چھڑیا، سب کچھ نانے دے دین دے اتوار چھڑیا۔ مکے تو 80 کلومیٹر دی دوری تے ایک مقام ہے جنہوں طیف آکھیا جاتا ہے۔ تو آنو کسے بندے نو پتا ہے کہ انہوں طیف کیوں آکھیا جاتا ہے؟ اگر کسی نو پتا تے ہاتھ چوک کے دس سکتا ہے انہوں طیف کیوں آکھیا جاتا ہے؟ جس ویلے اللہ کریم نے خانہ کعبے دی تعبیر فرمائی نا، تے جن نے سب تو پہلا خانہ کعبے دا طواف کیتا ہے وہ طیف دی مٹی ہے۔ یہ طواف دے وچوں طیف نکلے ہے۔
तैफ दी वादी दे अंदर एक ताजर है जिहड़ा ईमानदार है, देहानतदार है, सब तो अमीर है। उर्वा बिन मसूद सख्फी ओदा नाम है। इन्हों अल्लाह करीम ने 2 बेटे अता फरमाए। इन्हें एक दा नाम रखिया अबू मुर्रा। उधर मक्के दी सरजमीन दे उत्ते अबू सुफियान ने रब ने 2 बेटियां अता फरमाइयां। उन्हें एक दा बेटी दा नाम रखिया उम्मे हबीबा ते एक दा नाम रखिया मैमूना। सुभान अल्लाह आखी जाओ, क्योंकि सुभान अल्लाह मौलवी दा पेट्रोल हुंदा है। जिवें गड्डी पेट्रोल तो बगैर नहीं चलती, मौलवी सुभान अल्लाह तो बगैर नहीं चलता। मौलवी जिन्नी भी तैयारी करके आवे, जे तुसा सिर चढ़िया च लैके बाहर जांदे हो तो मौलवी नूं आउंदी तकरीर दी भुल जांदी जे। नहीं तो खिची साहब माशाअल्लाह मेरे उस्तादां दा मकाम भी रखते हैं, क्योंकि इन्हां दे जिहड़े शागिर्द खास ने अलामा पीर आजकल तो सोहना मुर्शद भी है माशाअल्लाह ते गुलाम हुसैन वो भी माशाअल्लाह ताहर लिखांदे दे नाल इन्हां दी निस्बत दे नाल वो मेरे क्लास फैलो ने ते जो उन्हां दी निस्बत नाल वेखा ते मेरे उस्ताद भी लगदे ने ते ये मेरे हमसाए भी ने। मैं अलहमदुलिल्लाह 130 जोग चौगत्ते दा रहसी हां ते नाल ही इन्हां दा पिंड सफर एडा कोई नहीं ते मेरे नाल तजर्बा भी इन्हां दा आला है ते माशाअल्लाह मुल्क पाकिस्तान दे अंदर इन्हां दा एक नाम है। ते मैं अगे शुरू जो किधरे जांदा हूं ना ते लोग जे तारफ पुछदे हैं तो मैं आना मैं चनियोड़ दा ते ओ आंदे जिथे तक खिजर खिच्ची है अल्लाह मैं आना जी बिल्कुल मैं उत्थे दा ते इन्हां दा एक अजीम नाम है माशाअल्लाह। ते इस स्टेज दी जीना ते ये जानदे हैं गए जी अवाम ना बोले तो मौलवी कख भी नहीं कर सकते ते तुसा गज वज के आखना सुभान अल्लाह। मक्के दी सरजमीन दे उत्ते ओदा नाम है अबू सुफियान। उन्होंने अल्लाह ने 2 बेटियां अता कीतियां, एक दा नाम उम्मे हबीबा एक दा नाम ममूना है। उम्मे हबीबा आ गई तुहाडे मेरे नबी दे निकाह दे अंदर। मैं बस अगे अगे टुरन लग पैना, मैं थोड़ा जिहा तुहानू समझाना, जे समझ लग गई ना ते फिर अगे गड्डी जड़ी है छेती टुर पैनी। एक दा नाम है ममूना। जेड़ी ममूना है ना ये उर्वा बिन मसूद दे पुत्र अबू मुर्रा दे नाल इहदा निकाह हो गया। बेला गुजरदा रहा हुजूर मदीने पाक आ गए। ये हुण जेड़ी ममूना है ना इन्हें खत लिखिया तुहाडी मेरी रूहानी मां हजरत उम्मे हबीबा नूं। खत दे अंदर लिख दी है कि बाजी मैं बड़े चंगे घरे आ गई हां, आला किस्म दे खाने ने, मेरे अगे पिछे नौकर ते चाकर ने, जिथे चलदियां थले हाथ रखदे ने ते मैनू तेरी बड़ी याद सता रही है कि तेरा की बनेगा। इन्हें किबला खातर लिख के ना ते हजरत उम्मे हबीबा दे वाल टोर छड़िया। कसद आया, उन्हें आके दरवाजे दे दस्तक दी, पूछया कौन? उन्हें कहा जी तुहाडी हमशीरा दा नौकर आया ते ए खत लेके आया। जिस वेले तुहाडी मेरी रूहानी मां हजरत उम्मे हबीबा ने पढ़िया ना तो उत्ते लिखिया बाजी मैं बड़े चंगे घरे आ गई हां, बड़े आला खानदान दे अंदर आ गई हां, बड़े अमीर खानदान दे अंदर आ गई हां, लेकिन मैनू तेरी बड़ी याद सता रही है। हजरत उम्मे हबीबा ने रज़ी अल्लाह तआला अन्हा ने एक खत दे विच ना 2 गल्लां दे विच सारे खत दा जवाब दे छड़िया। सुभान अल्लाह। हादी ने मोहतरम हजरत उम्मे हबीबा फरमा दिया ने पहना परेशान ना हो, मेरा फिक्र ना करे। उन्होंने लिखिया वे बाजी मेरे तेरी याद सता रही है, मेरा शौहर बहुत बड़ा ताजर है वे, हर चीज मेरे घर के अंदर मौजूद है, आला किस्म के खाने मौजूद ने, अगे पीछे नौकर मौजूद ने। हज़रत उम्मे हबीबा रज़ी अल्लाह तआला अन्हा ने लिखिया वे फरमाया पहना मेरा फिक्र ना कर, तेरा शौहर ताजर है, मेरा शौहर नबियां दा सरदार है। तेरा शौहर ताजर है, मेरा शौहर नबियां दा सरदार है, मेरा फिक्र ना कर। बहन ने लिखिया वे बाजी मेनू तेरी याद सता रही है, मेरे आले दुआले नौकर ते चाकर रहंदे ने, हर वेले ड्यूटियां देंदे ने। हज़रत उम्मे हबीबा रज़ी अल्लाह तआला अन्हा ने आपने लिखिया वे पैना फिक्र ना कर, तेरे घरे फर्शी नौकर ने, मेरे घरे नजर मारना, मेरे घरे अर्शी नौकर ने। सुभान अल्लाह सुभान अल्लाह। फरमाया मेरा फिक्र ना करी, तेरे घरे फर्शी ने, मेरे घरे अर्शी ने, कदे झूला झुलांदे ने। तुसी सुभान अल्लाह घरे जाके बोल ले आजे मेरे घरे अर्शी नौकर ने। वेला गुजरदा रहा इमाम मुन्ना नूं अल्लाह ताला ने बेटी अता की।
ابو مرہ چلدا چلدا آیا نا تے مامونہ نے دسیا جی تھوڑے کرے بیٹا ہی ہوئی ہے، بیٹھ کر رون لگ پیا. انہیں آکھیا بیٹی دی وجہ تو رونا ہے؟ انہیں آکھیا نہیں. انہیں آکھیا پھر روندا کیوں؟ انہیں آکھیا دے نصیب تو رو رہے ہیں، یہ نصیب خبر رب نے کیوں جا بنانا ہے. انہیں آکھیا فکر نہ کر، نصیب رب دی ذات بنا دی ہے. انہیں آکھیا رو رہے ہیں اس واسطے کہ تھی میری دا پتہ نہیں کیوں جا نصیب ہوئے گا. انہیں آکھیا انج کر جا پھر مدینے تے جا کے میری بہن نو جا کے آکھی کہ ایدہ کو سونا جیا نام تجویز کر دیا. اے ہون چلدا چلدا مدینے دی سرزمین تے آیا. انہیں پھر آکے تواڈی میری روحانی ماں دا دروازہ کھٹکھٹایا. آکے آندہ کی اماں جی تانوں مبارک ہوئے، تانوں اللہ تعالیٰ نے پانجی دیتی ہے تے انہاں دا نام انتخاب فرما دیو. ہن حضرت ام حبیبہ نے جس ویلے سنیا نا تے اے چلدیاں چلدیاں تواڈے میرے نبی دے کول گئیاں. جا کے آندیاں نے سنیا میری بہن نو اللہ نے بیٹی عطا فرمائی ہے تے او دا نام رکھ دے. حضور فرماندے نے میں نام رکھاں گا او دی لاج رکھ لین گے. اللہ جے میں نام رکھیا تے او دی لاج رکھ لین گے. عرض کردیاں نے سنیا ارشاد فرماؤ. حضور نے فرمایا او دا نام رکھ دیو لیلا. واہ جڑے سمجھ گئے انہاں نو سلام ہے، جڑے نہیں سمجھے او ٹکٹ جہاز دا کرایا جے تے ذرا چھیتی پہنچ گیا جے پھر تو انہوں سمجھ لگے کہ میں کتھے پہنچے آمیں. میرے نبی نے او دا نام لیلا رکھ چھڑیا. بیلا گدردہ رہا. مامونہ نے ایک دن پھر ابو مرہ نو بلایا، بلا کے آندھی بت تیری بیٹی جوان ہو گئی. ابو مرہ پریشان ہو گیا. انہیں آکھا میں کی کراں، میرے تے خاندان دے وچ ایدے ورگا رشتہ ہی کوئی نہیں کہ جیڑا ایدے مد مقابل ہوئے. انہیں کہا پھر مدینے چلا جا، پھر مدینے چلا جا. ہادی نے محترم ابو مرہ مدینے آ گیا ہے. جیس ویلے چلدا چلدا مدینے آیا وے تو آٹے میری روحانی ماں دا کے دروازہ کھٹکھٹا آیا وے. حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ چلدیاں چلدیاں آئیاں نے پوچھدیاں کون؟ بول کے آخر اما جی میں نوکر آیا وا، تواڈی پانجی جوان ہو گئی ہے، او دے واسطے رشتہ تجویز فرما دیو. حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ نے پردہ کیتا وے. فرما دیا نے ابو مرہ ذرا بیٹھ جا، میں ہونے پتا کر کے آنیاں تو آدھی میری روحانی ماں نے برتا پایا وے. چلدیاں چلدیاں ولایت بادشاہ دے دروازے تے آ گئیاں نے. حضرت علی دا دروازہ کھٹکھٹایا وے. علی پاک چلدے چلدے باہر آئے نے. کچھ دیکھو اما جی فرما رہی نے اے علی میں آئیاں. علی نے جس ویلے ویکھیا وے اما جی چلدیاں چلدیاں آئیاں نے. علی پاک بول کے آکھدے نے اما تساں کیوں آئے ہو؟ تساں مینوں ارشاد فرما دے میں چلدا چلدا آ جانا. تہاڈی میری روحانی ماں بول کے آکھدیاں نے اے علی سوال خود ہی ہو گیا ہے، مینوں خود آنا پہ گیا ہے. علی پاک آندے اما جی ارشاد فرماؤ نا. جس ویلے علی پاک نے آکھیا اما جی دسو نا، تہاڈی میری روحانی ماں بول کے آکھدیاں نے اے علی میں سنیا ہے تیری جوڑی جوان ہے، میری بانجی جوان ہے. اے علی تیری جوڑی جوان ہے، میری بانجی جوان ہے. علی پاک آندے اما جی یاد اللہ حکم فرمانا. حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دیا نے اے علی میری بانجی جوان ہے، او دا نام کملی والے نے رکھیا وے. حضرت علی پاک بول کے آخدے نے اما جی او دا نام کی رکھیا وے. بول کے آندیا نے او دا نام لیلا ہے. علی نے سجے کھبے نظر ماری ہے، ایک پاسی حسن ہے ایک پاسے حسین ہے. فرمایا جے نام لیلا ہے پھر حسین کے نکاح اندر آئے گی. سبحان اللہ. اللہ
میں جے نام لے لے نا پھر حسین دے نکاح اندر آئے گی نال ہی ابو مرہ چلدا چلدا آ گیا علی پاک فرمانتے نہیں ہوئے ابو مرہ کی سونا فرمایا تیاں والے رشتیاں دے لے کے نہیں تر دے پتر والے نہیں جتیاں کس جاندیاں نہیں تو آپ چل کے آ گیا انہیں کہا حضور کی دساں ادھا نام رکھیا نبیاں دے سردار نے تے میری برادری اندر ایہو جا رشتہ ہی کوئی نہیں جڑا ادھا مد مقابل ہوئے میں تے چلدا چلدا کملی والے لے دروازے تے آیا سکے ادھے واسطے کوئی رشتہ بھی تجویز فرما دیا علی پاک نے فرمایا جا اسی برات لے کے آ جاواں گے جس ویلے علی پاک نے انہا آکھیا نا تے ابو مرہ بول کے آندہ حضور ایک عرضی پیش کرا فرمایا بول انہیں کہ حضور میں نو براتیاں دی کوئی ٹینشن نہیں ہے براتی پاما سارا مدینہ لے کے آ جایا جائے پر حضور میری ایک عرضی ہے وے تسا نال ضرور آنا تسا نال ضرور آنا میں فرمایا ایدی خیر ہے انہیں کہ حضور گل انج ہے اگے سی میری تھی ہونا ہے بطول دی نو تے میری محبت ہی آندی ہے کہ میرے ہاتھاں اندر او پاکی نہیں جس ویلے حسین دے نال نکاح ہو جاوے سر دے ہاتھ رکھ کے ودا بھی تسی کرے میرے ہاتھاں اندر او پاکی نہیں اے ام لیلہ دا نکاح ہویا علی پاک نے نکاح پڑھایا چلدیاں چلدیاں مدینے آ گئیاں بیلا گزردہ رہا حسین نے دنے بھی رونا تے رات بھی رونا نانے دی یاد دے اندر عرض کرنا نانا میرا دل نہیں لگدا ہادی نے محترم امام حسین روتے نے رو رو کے آخدے نے نانا دل نہیں لگدا حسین رات چلے چلے کملی والے دی قبر تے آ جاندے نے آج حضور دی قبر نو بوسے دیندے نے کتنے حضور دے ممبر نو چم چم کے روندے نے رو کے آخدے نے نانا دل نہیں لگدا کلیاں چھڑ کے ٹر گئے ہو ایک دن کملی والے خواب دی اندر آئے حضور نے فرمایا اے حسین رویا نہ کرے عرض کی نانا جی دل نہیں لگدا فرمایا حسین فکر نہ کرے اسی تینوں اپنی تصویر دے دیا حسین رویا نہ کر اسی تینوں اپنی تصویر دے دینے ہیں بیلا گزریا حسین دے کرے پتر ہویا حسین اپنے باپ نال انہا پیار کردہ نا رکھیا علی اکبر اللہ ہائے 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 لوگ آندے نے بدائیاں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جو ہاتھی اچھی آندہ ہے صدقہ دے دیتے نے خراب دے دیتے نے 3 دن گزر گئے نے بی بی زینب دروازے تے نہیں حسین پاک پوچھ دینے کہ میری بہن دروازے تے کیوں نہیں آئی پتہ کیتا نہ تے بی بی زینب اپنے دروازے تے بے کے خیرات بھی کر دی بی بی زینب چل دیاں حسین پاک دے کو لا گئی حسین پاک نو آکے مبارک دیتی حسین پاک یاندہ ہے زینب مانگ بی بی زینب نے کیوں کھچی صاحب ایسرا گھودی اندر نہ علی اکبر نو رکھیا تر پئیاں حسین مگروں بول کے آندہ ہے زینب مانگ کی منگنا ہی تے اینج ہلا کے آندی نے مانگ تے لے آوے مانگ تے لے آوے میں جو لینا سی لے آوے اللہ اکبر بی بی زینب نے علی اکبر نو گودی لے لیا تے بول کے آندی نے ویرہ 3 دنہ دا لے آوے 18 سال دا واپس کرانگی تے نال 2 پتر میں صدقے دے اندر دیا میں 2 پتر اپنے صدقے دے اندر دیا ایک گل ایتھے ہی او حسین جڑا مصطفیٰ دیاں کنیاں تے کھیڑدا رہیا وے جدی خاطر میرے مصطفیٰ نے سجدہ طویل فرما چھڑیا جدی خاطر سجدہ لمبا فرما چھڑیا
حسین ابن علی کملی والے دے کندیاں تے سربار حضور فرماندے نے میں 3 تسبیحاں پڑھیاں 5 پڑھیاں 7 پڑھیاں 9 پڑھیاں 11 پڑھیاں 13 پڑھیاں آپ فرماندے نے حتیٰ کہ سجدے دی حالت دے اندر میں 70 تے 2 72 تسبیحاں پڑھیاں جس پر اللہ دے نبی نے 11 یا 13 تسبیحاں پڑھیاں نا تے حضور خاموش ہو گئے اللہ پوچھیا محبوبہ اگے کیوں نہیں چلدا عرض کیتی یا اللہ جی اگے چلنا تے شریعت دا قانون ٹوٹدا وے اگر سر سجدیوں چکا حسین گردا وے اللہ فرمایا محبوبہ تو کیوں پریشان ہے شریعت بھی ساڈی تے حسین بھی ساڈا تو کیوں پریشان ہے شریعت بھی ساڈی حسین بھی ساڈا حضور فرماندے نے 70 تے 2 72 تسبیحاں پڑھیاں حسین ابن علی اپنی مرضی دے نال اترے دوڑ دے گھرے چل گئے اج دے دور دے اندر بھی کوئی بچہ پٹھا کم کرے نا تے پھر چھپدا پھردا ہے حسین ابن علی گئے نا تے ماں دے پیچھے جا کے چھپ گئے تھوڑی دیر ہوئی نا تواڈے میرے نبی چلدے گئے حضور نے جا کے زہرا دا دروازہ کھٹکھٹایا زہرا پاک نے دروازہ کھولیا حضور فرماندے نے زہرا تو جاندی ہیں جو حسین نے کی کیتا وے اللہ حادینا محترم بی بی زہرا بول کے آخدیاں نے بابا مینوں پتہ نہیں حسین کی کیتا وے حضور فرماندے نے علی نے بڑا عجیب و غریب واقعہ کیتا وے عرض کردیاں نے بابا جی کی کیتا وے فرمایا زہرا میں رب دی نماز پڑھ رہا سا حسین میری کدیاں تے سوال ہو گیا وے اج میں شریعت دا قانون توڑ چھڈیا وے سجدے دی حالت دے اندر 70 تے 2 72 تسبیحاں پڑھیاں نے حسین ابن علی ماں دے پیچھے چھپی ہوئے نے سامنے آ گئے بول کے آخدے نے نانا فکر نہ کرو تساں 70 تے 2 72 تسبیحاں پڑھیاں نے یہ نہ آلے دیو میں 72 تن قربان کراں گا ویلا آ لین دیو میں 72 تن قربان کر دیاں گا اللہ اکبر او یارو اساں خوش نصیب ہاں اساں حضور دی اہل بیت دے نال پیار کردے ہیں اہل بیت دے نال محبت کردے ہیں او کیسا دن ہوئے گا کہیں جدن دے اندر نانے دے نال جان گے تے کہیں دوترے دے نال جان گے اجازت ہوئے تے پیر باہو دے دربار تے لے چلنا تسی نہیں بول لے اچھی آکھو سبحان اللہ یہ لنگر بھی ہے جوید بھائینا دے واسطے وسیع ماشاءاللہ تے پھر تے بولنا پڑتا ہے ساڑھے سننی ہوندے ہی لنگر دے آسرے میں انہاں نے ساری محفل نہ سون کے گزار دینی ہوندی ہے تے جدو لنگر نے آکے شاپر دینا نا شاپر لے لا تے ادو انہاں اکھا مل گیا آج مولوی دا بڑا سواد آیا ساری محفل سون کے گزار دینی تے لنگر باری مولوی دا بڑا سواد آیا اجازت ہوئے تے لواں پیر باہو دے دربار تے حاضری سارے نہیں بولے جنہاں دے ہاتھ سلامت نے ہاتھاں نو چوک کے آکو سبحان اللہ میرے پیر باہو فرمان دے نے بے بسم اللہ اس نے اللہ دا اے بھی کہنا پارا ہوں نال صفایت اتسرے بنی عالم ات چھٹ سی عالم سارا ہوں حد بے حد ادرونی نبی تے جس دا کھلے بسارا ہوں پر میں قربانی نہ تھی میرا مرشد باہو اے جنہ ملیا نبی سہارا
کہنے سبحان سبحان اللہ. ایک اللہ صحابی ہے جس کا نام ہے داہیہ قلبی قبلہ. واہ ایک دن نہ حضور دے سامنے گزریا تے حضور دی نظر پئی. حضور فرماندے نے او داہیہ جی آقا. فرمایا رب نے ایڈی سونی دتی صورت ہے تے کیوں اپنے آپ نو دوزخ دا بالن بنانا چاہنا ہے؟ آندا جی کی کرنا چاہیے. حضور فرماندے نے آ محمد دا کلمہ پڑھ کے جنت دا ٹکٹ لے لے. اللہ آ محمد دا کلمہ پڑھ کے جنت دا ٹکٹ لے لے. ہن داہیہ قلبی نے حضور دا کلمہ پڑھیا دائرہ اسلام دے اندر داخل ہو گیا. داہیہ قلبی جس ویلے مسجد نبی اندر آندا ہے نا تے حسین پاک دا قبلہ بچپن چلدے چلدے مسجد نبی اندر آ جاندے نے. داہیہ قلبی دی گودی اندر بہ جانا, داڑھی چ ہاتھ پھیرنا, زلفاں تے ہاتھ پھیرنا. ہاتھ پھیردیاں پھیردیاں حسین نے جیب تے ہاتھ پھیرنا. داہیہ قلبی نو پتہ ہے داہیہ قلبی کدے سیب لے کے آ جاندا ہے, کدے کھجوراں لے کے آ جاندا ہے کہ حسین دا ہاتھ جدوں بھی میری جیب والے جائے میری جیب خالی نہ ہوئے. داہیہ قلبی نے جیب والے ہاتھ پھیرنا نا, کدے کھجوراں نکلنیاں کدے سیب نکلنا. ایک دن تواڈے میرے نبی نے داہیہ قلبی نو خط لے کے دیتا. فرمایا داہیہ اے خط لے جا شام دے بادشاہ دے ول میرا تے میرا سلام دئی. داہیہ قلبی سوچدا جے میں شام والے ٹر گیا تے مگروں حسین دا کی بنے گا؟ جے میں شام دے والے ٹر گیا تے مگروں حسین ابن علی دا کی بنے گا؟ داہیہ قلبی آندا میں 10 نہ دیاں حسین نو. پھر سوچدا جے میں 10 دیتا حسین نے انکار کر چھڑیا تے میں تے حضور دے فرمان تے عمل نہیں کر سکاں گا. داہیہ قلبی بغیر دسے پوچھے شام دے والے روانہ ہو گیا. جس ویلے ویلا آیا نا حسین ابن علی مسجد نبی اندر کدے سجے کدے کھبے کدے اگے کدے پیچھے داہیہ قلبی نو تراش کرے. اتوں قادر نے قدرت دی نگاہ دے نال ویکھیا. فرمایا او جبریل او جبریل حکم ربی جلیل. فرمایا ذرا تھلے نظر مارنا ویکھنا نبی دا دوترا کینج داہیہ قلبی نو تلاش کر رہے ہیں. یا اللہ حکم ہوئے. فرمایا داہیہ قلبی دی صورت اپنا لے تے جا کے حسین دا دل بہلا کے واہ جا کے حسین دا دل بہلا کے آ. ہن جبریل نے داہیہ قلبی دی صورت اپنا لئی. چلدا چلدا روح زمین تے آ گیا. حسین ابن علی آئے. داہیہ قلبی سمجھ کے گودی اندر بیٹھ گئے. اگے حسین داہیہ قلبی دی داڑھی اندر ہاتھ پھیر دینے تے بال گدرالے نے ہاتھ پھس جاندے نے. اور جبریل آیا شکل لے کے آ گیا لیکن داڑھی دے گدرالے بال نہیں. حسین ابن علی نے ہاتھ پھیلیا نا تے ہاتھ پھسے نہیں. حسین ویکھے آندے نے ہے تو چاچا داہیہ ہی ہے, واہ ہے تو چاچا داہیہ ہی ہے. ہاتھ پھیر دے جس ویلے جیب والے آئے نا جبریل نے عرض کی تھی یا اللہ میری جیب تے خالی ہے. حاضرین محترم جبریل آخدا ہے مولا میری جیب خالی ہے. اللہ فرمایا اے جبریل تیری جیب خالی ہے پر ساڈی جنت خالی کوئی نہیں. عرض کی یا اللہ حکم ہی ہوئے. فرمایا اے جبریل ایک ہاتھ میرے یار دے قدم تے رکھنا دوسرا ہاتھ جنت ہی اندر پانا. جبریل نے ایک ہاتھ کملی والے دے قدمہ تے رکھے آوے دوسرا ہاتھ جنت ہی اندر پایا وے. عاشقو ادھورا دا گچھا توڑ کے جیب بھی اندر پا لیا ہے. جس ویلے حسین جیب بھی اندر ہاتھ ماریا وے ادھورا دا گچھا نکلیا وے ادھورا دا گچھا نکلیا ہے. حسین نے ایک انگور جتنے بھی حضور دے سیادہ بیٹھے نے ساریاں نو دیندے گئے نے. جڑے پکیا انگور منجے نے لے کے گھرے ٹر گئے. جا کے نبی دی بیٹیاں تو زارا پاک دیاں پیش کیتے نے. جس ویلے سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پوچھیا ہے اے حسین کتھوں لے کے آیا ہے؟ آخدے نے اماں چاچے دائیا نے دیتے نے میں دائیا دے کھول لے کے آیا ہاں. زہرا پاک نے ایک انگور توڑ کے منہ اندر رکھیا وے. میرے گھر دا کھانا پکیا ہوئے میں برکی لاندیاں نال پہچان لاگا. قبلہ بھائی جویں صاحب دے گھر دا کھانا پکیا ہوئے برکی لاندیاں نال پہچان لین گے. قبلہ ڈاکٹر خضر کھچی صاحب دے گھر دا کھانا پکیا ہوئے برکی لاندیاں نال پہچان لین گے. جس ویلے نبی دی بیٹی نے انگور منہ اندر رکھیا وے پوچھدیاں نے حسین کتھوں لے کے آیا ہے؟ آخدا ہے اماں دائیا نے دیتے نے. زارا بول کے آخدیاں نے وے حسین جدہ
تیرا چاچا داہیا ہے تے نہ اے جنت دا وہ بولو تے سو شہیدو اوے اللہ تانوں شہادت دی موت دے وے آکھو آمین گج وج کے آکھو سبحان اللہ زہرا پاک نے فرمایا ہے داہیہ نے نہیں دیتے تھوڑی دیر ہوئی نا قبلہ تو آڈے میرے نبی چل دے گئے حضور نے زہرا پاک دا دروازہ کھٹکھٹایا زہرا پاک چل دیاں آئیاں حضور اندر گئے زہرا پاک نے اوہی انگور تھالی وچ رکھے حضور دے سامنے پیش کیتے حضور نے انج ایک ہی انگور توڑیا نے تے منہ دی اندر رکھیا حضور فرماندے نے زہرا جی بابا فرمایا کتھوں لے آندے جے تسی سبحان اللہ کرے جا کے بول لے آدے تے یا کل بھائی جویر صاحب دے کولو میرا نمبر لے کے نا واٹس ایپ دا تے پیچھے سبحان اللہ میرے واٹس ایپ دے اوتے سینڈ کر دے جے سلطانی صاحب ایتھے تہاڈی سبحان اللہ بندی سی جڑا اساں نہیں دتی تے ہن لے لو زہرا پاک آندیاں نے بابا جی دسو کھپلا کتھوں آئے نے حضور مسکرا کے فرماندے نے تیے پلکھے وچ نہ رہ جائیں زمین والیاں دا بھی نبیاں آسمان والیاں دا بھی نبیاں اے جنت دے وچ آئے نے تے جبریل لے کے آیا ہے زہرا بول کے آندیاں نے بابا حسین تے آخری چاچے داہیہ نے دیتے نے حضور مسکرا کے فرماندے نے زہرا داہیہ تے ایتھے ہی کوئی نہیں ہوتے شام دے بادشاہ دے والے میرا پیغام لے کے گیا وہ یارو جنہ دے کھانے جنت دے وچوں آن ہے کوئی انہاں دا مقابلہ کر سکتا آج بھی کچھ لوگ نے جڑے یزید نو حق تے نعوذ باللہ حسین نو باغی آکھدے نے میں انا تو انو یزید مبارک سانو حسین مبارک ایک بندہ اندہ سلطانی جی میں کہ اگر یزید تے لانتا نہ پایا کرو میں کہ رشتہ داری تیری ٹوٹ دیا ساڑھی نہیں جڑا لانتی انہوں لانتی آکھاں گے نا قبلہ کھچی صاحب میں نا آج تو 3 سال پہلا نمیں لاہور تھانے والی بستی تقریر کرنے واسطے گیا سردیاں دے دیہاڑے سن انہوں نے نا میرے سامنے تھالی دے اندر انڈے پیش کیتے چائے دے نال میں چائے پیتی تے انڈا ہن نمک تو بغیر انج ہوندا بے جویں ربڑ منہ چ رکھی ہے میں انہوں نے آکھیا کوئی لون چون بھی دے دے انہاں نال لون نہ مینوں ٹکن وچ دتا میں جس ویلے انڈا کھادا نا تے میں ایک بندے نوں آکھیا میں کہیا بھی ٹکن چک لو وہ میرے کوریاں پائے میں نیویں پالی میں کہ بھئی اگلے تے گھرے بیٹھے اگلا کچھ بھی کر سکدا میں دوجی باری پھر بھائی جویل صاحب آ گیا میں کہیا بھی ٹکن چک لو انہوں پھر کوریاں پائیاں نال نقیب محفل نواز قادری صاحب سن وہ بیٹھے میں انہوں عرق ماری میں کہ وہ میں انہوں آنا ٹکن چکلا تے کوریاں پاندا انہیں آکھا دراصل یہ دا نام ٹکن یہ دا نام ہے ٹکن ہے تو میں کہا چلو یار ہونا آندا نا میں تو نہیں سی نہ پتہ بھی یہ دا نام ٹکن ہے میں معذرت کر لینا میں آکھیا بھی یار گل سن میں نہیں سی پتہ بھی تیرا نام ٹکن ہے تے میں معذرت چاہنا آندا پتہ نہیں سی تے سدیا کیوں آندا میرا پنوجا آیا تسی اودے سامنے ٹکن ٹکن کہی جاندے ہو میں کہا اللہ دی سو مینوں نہیں سی پتہ بھی تیرا نام ٹکن ہے آندا جے پتہ نہیں سی تے سدیا کیوں میں کہا مرے میرے سامنے ٹکن پیا میں تینوں اے تے نہیں آکھاں گا پلیٹ چک لے ٹکن میں ٹکن ہی سداں گا نا میں کہا یہ یزید لانتی ہے تے میں لانتی سداں گا نا انہیں کہ بندے دے پتراں لا کام تے نہیں نہ کیتا اس حسین نو شہید کیتا جڑا محمد دی زبان دے چوسے لیندا رہیا ایک صحابی نا تجارت دے واسطے کسی دوسرے ملک گئے جس ویلے واپس آئے نا تے انہاں دے گھرے 2 بچے پیدا ہوئے انہوں نے شک دا اظہار کیتا انہوں نے آکھیا جی ایک میرا ہے تے ایک میرا نہیں او دی بیوی نے آکھیا بے پلیا گل نے جے میں تیری امانت دے اندر خیانت نہیں کیتی تے تینوں ہجے بھی نہیں نے یقین تے جا پھر حسین دے نانے نے جا کے پوچھ لے ہن اے صحابی چلدا چلدا تواڈے میرے نبی دی بارگاہ دے اندر آ گیا آکھے آندہ سونیا میرے گھرے 2 بچے پیدا ہوئے نے میں نو شک ہے ایک میرا ہے تے ایک میرا نہیں حضور نے فرمایا کل دوویں لے کے آ جانی جس ویلے اے صحابی دوویں بچے لے کے حضور دی بارگاہ دے اندر آیا نا تے آ کے بیٹھ گیا تھوڑی دیر ہوئی نا ادھروں امام حسن تے حسین دوڑ دے آن جس ویلے شہزادے دوڑ دے آئے نا اے بھی صحابی بھی کھڑا ہو گیا تے اے دے دوویں پتر بھی اٹھ کے کھڑے ہو گئے حضور نے تھاپڑا ماریا فرمایا لے جائے دوویں تیرے ہی نے لے جا دوویں ہادی محترم صحابی نے ہاتھ جوڑ لے ہاتھ جوڑ کے آخدا ہے سونیا کس طرح پتہ چلے آوے تمہیں میرے ہی نے حضور نے فرمایا صحابیا
تو ویکھیا نہیں جس ویلے میری آل بیت چشمو چرا گیا رے تیرے دوے پتر اٹھ کے کھڑی ہو گئے فرمایا میری آل بیت ادب میری آل بیت احترام میری آل بیت نال محبت وہی بندہ کرے گا جیتیاں رگائے اندر خون حلالی ہوئے گا میری اہل بیت دا ادب احترام وہی کرے گا جدیاں رگاں اندر خون ہے تے اے حلالیاں دی نشانی ہے اج بہ کے اہل بیت دا ذکر پہ کر دے اللہ اکبر اس وادی اسی محفل سجا کے آنے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے جنہوں حسین کا زمانہ یاد ہے اپنے ہاتھوں فضا کے اندر بلند کرنا جدا بازو سلامت ہے میں دعا کروں گا یا اللہ اس بازو میں قدری فالج نہ ہوئے اس زبان میں قدری فالج نہ ہوئے کہ آج ذکر حسین ہی اندر بولے مولا جدا آج ایتھے بولے قدری پر شرات نہ ڈولے یا حسین ابن علی تیرا زمانہ انجل اسٹیج والے بھی اپنے حسن فضا دے اندر بلند کر کے آنکھونا حسین ساریاں دا سانجائے جنہیں جنہیں حسین دے مانی بیٹھے ہو حسن فضا دے اندر بلند کر کے آنکھونا یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کرے تیبا تیرا کربلے کو جانا یاد ہے چھوڑ کرے تیبا تیرا کربلے کو جانا یاد ہے حاضرین محترم حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے وصال تو بار یزید خط بیٹھ گیا یزید نے ہر طرف حکم نامہ جاری کر چھڑیا جڑا خاص الخاص حکم نامہ جاری کیتا حسین ابن علی عبداللہ بن عمر عبداللہ بن زبیر عبد الرحمن بن ابو بکر دے واسطے انہیں آکھیا انہاں میری بیعت دے ہوتے مجبور کیتا جائے اگر حسین انکار کرے یا کوئی بھی انکار کرے تو وہ دا سر قلم کر کے میرے کو پیج دیتا جائے جس ویلے چلدا پیغام بات کے مدینہ دے کو لایا انہیں حسین ابن علی نو بلایا انہیں آکھیا آقا حسین میں تھوڑے نانے دا نوکر رہا ساری زندگی تھوڑی ٹکڑیاں تے پل رہے آما آقا حسین یزید دا خط میں نو مسئول ہویا ہے یزید نے آکھے میری بیعت دے ہوتے حسین نو مجبور کیتا جائے آقا حسین تسی دسو تو آڈا کی پروگرام ہے امام حسین نے فرمایا میرا کی پروگرام ہونا پہلا تو دس تیرا کی پروگرام ہے کیا تو یزید دی مننی ہے انہیں آکھے حضور یزید دی نوکری کرنا پر ایہو جی نوکریاں میں تو آڈی جتیاں دی اتوار دیاں گا میں نے یزید دی نوکری نہیں چاہی دی میں نے تے اہل بیت دی محبت چاہی دی اہل بیت دا پیار چاہی دی حضور میں یزید نو کچھ نہیں سمجھتا امام حسین رضی اللہ تعالی عنہ نے فرمایا تینوں تیری نوکری سلامت ہو گئی پر اس مدینہ ہی چھوڑ دینے ہیں امام حسین چلدے کھڑے آئے نا تھے پریشانی دا عالم بی بی زینب پوچھ دیا نبی را خیر ہے امام حسین نے سارا واقعہ دسیا فرمایا اس طرح یزید دا خطی آیا ہے
بی بی زینب بول کے آندیاں نے ویرا سا مدینہ ہی چھوڑ دینے یارو کیسا ویلا آیا گیا اجنبی دا نواسا مدینہ چھوڑ دیا ہے پیر جماعت علی شاہ صاحب علی پور سیدہ شریف والے اب مدینے گئے نا چھوٹے جے بچے نو گلی دی اندر روندیاں بکھیا تے پوچھتے ہیں بھی کیوں رو رہے ہیں ماں مر گئی ہے باپ مر گیا انہیں آکھیا حضور میرے دو میں ٹر گئے فرمایا روندہ کیوں ہے انہیں آکھیا حضور کئی دن گزر گئے نے میں کھانا نہیں کھاتا فرمایا میرے نال آ میں تینوں اعلیٰ کھانا کھوانا ہوٹل تے لے کے گئے اعلیٰ قسم دے کھانے ہوتے سامنے رکھے اس ویلے بچے دے سامنے اعلیٰ قسم دے کھانے آئے نا تے بچے نے اعلیٰ قسم دے کھانے ویکھے تے برکی توڑ کے منہ دے قریب لے کے جان لگا نا تے پیر جماعت علی شاہ صاحب فرمان دے نے اب فرمان لگے بچے آجے توں آکھے تے میں تینوں پاکستان لے چلنا میں پاکستان دا بڑا بڑا پیر ہوں میں تینوں پاکستان لے کے جانا جائیداد دا حصہ دیاں گا بچے نے برکی اوتھے رکھی دے پیر جماعت علی شاہ صاحب دے بازو تو پڑھ کے حضور دے روزے تے لے کے آگے اندر حضور پاکستان دے اندر باپ والا پیار ملے گا فرمایا ملے گا زمین ملے گی فرمایا ملے گی جائیداد ملے گی فرمایا ملے گی بچہ انج کر کے حضور دے روزے والی اشارہ کر کے اندر حضور میں پاکستان دے اندر زہرہ دا بابا ملے گا حضور میں حسین دا نانا ملے گا پھر جماعت علی شاہ صاحب دی چیخ نکل گئی فرمایا جی اتھے حسین دا نانا ملتا تے جماعت علی نے اتھے لینے آنا سے بچے نے ہاتھ چھڑا کے آندہ حضور توانو مبارک ہوئے تھوڑا پاکستان پھوکا لے لانگا پیاسا لے لانگا پر میں مدینہ نیجے چھوڑنا